حضرت طفیل بن عمر آپ سرکار آئے نا باہر دے علاقے چوں تے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس وقت حتیم کعبہ جڑے نا کعبہ دیاں جڑیاں دیوارن نا ان دے نال ایک مطاف ہے تے ایک حتیم ہے دوان پتہ ہی ہونا ہے اتھے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نا حتیم دے سائے دے تھلے حضور علیہ السلام قرآن پاک دی تلاوت فرما رہے ہیں ہن وہ بھی عجیب ہی منظر آپ پڑھن والی زبان بھی آمنہ دلال دی ہوئے قرآن بھی حضور تے نازل ہویا آوے اے جدو حضرت طفیل بن عمر آئے نا تے ابو جہل اور تے جڑے مکے دے سردار نے اے نیڑے ہی بیٹھے ہیں انہاں سوچیا بھئی یار بندہ جڑا نا اے بھی کوئی سردار لگدا ہے تے آیا ہے باہروں جے اس حضور نو ویکھ لیا نا تے حضور اس ٹائم قرآن پہ پڑھ دیا ہے تے انہاں دے ذہن وچ اے گل گئی بجے ان دے کناں وچ ٹر گئی نا حضور دی آواز تے کافر کوئی نہ رہندا اے تے قرآن دی برکت ہے نا وہ تو پھر بھی محمد عربی جنت قرآن نازل ہویا 14 صدیاں بعد بھی کاری ہے قرآن پڑھے نا بندہ ہوئے مسلمان ہمیں کافر بھی کیوں نہ ہوئے قرآن دل تے اثر ضرور کرتا ہے اے قرآن کی برکت ہے عظمت قرآن دی شان ہے انہاں جدو ابو جہل اور ویکھے نا تے حضرت طفیل بن عمر نو بلایا انہاں کہ اورا بے لیا حضرت طفیل بن عمر انہاں دے کول گئے انہاں کہلا بھی گل انج تو بندہ ہے باہروں مہمان تے او سامنے بندہ ویندا پیا جڑا حتیم دے تھلے بیٹھ کے تلاوت پیا کردا ہے انہاں دی آواز نہ سنی اس آکھیا اب کیوں خیر ہوے انہاں آکھیا بس یار اسی تے تین پیانے ابا بندہ جڑا نا الیاذ باللہ انہاں دے نزدیک جو انہاں دا نظریہ ہا انہاں آکھیا بندہ نہیں ٹھیک انہاں حضرت طفیل بن عمر دے کناں وچ روح پا چھڑیا ولیٹ کے انہاں آکھیا لو جی روح کناں وچ پاؤ تے پھر جا کے تسی جڑا نا طواف کر لوے تے انہاں آکھیا میری اکھاں نال بھی انہاں نہیں ویکھنا انہاں پتہ بکناں نال کو نہ بھی سنے جڑا اکھاں نال بھی ویکھ لوے نہ انہاں دا ہو جاندا ہے خالی کناں نال نہیں حضرت طفیل بن عمر آپ سرکار نے اسلام پھر بعد قبول فرمایا اس سے موقع تے اسلام قبول فرمایا تے حضرت طفیل بن عمر رضی اللہ تعالی عنہ سرکار جدو گئے نے طواف کعبہ کرنا شروع کیتا نبی پاک سرکار حتیم دے تھلے بہ کے حتیم دے سائج حضور قرآن دی تلاوت فرما رہے نے وہ بھی عجیب منظر ہونے محدثین نے لکھیا وے نبی پاک سرکار اس لئے سورہ مزمل دیاں ابتدائی آیات تلاوت فرما رہے سن وہ بھی عجیب منظر ہونے جدو مزمل دی کملی والا خود سورہ مزمل دی تلاوت فرما رہا وے آپ نے قرآن دی آیتاں پڑھیاں بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا حضور قرآن دیا آیاتاں تلاوت فرما رہے نے بعض روایات دے اندر الفاظ نے نبی پاک سرکار نو اللہ تعالی حضرت داؤد علیہ السلام علی زبان عطا فرمائی سی حضرت داؤد علیہ السلام 1.25 لاکھ نبیاں نالوں زیادہ سریلے سن آپ دی آواز بڑی سونی سی اے اجے بھی حبشے دے تے مصر والے لوگ لہنے داؤدی تلاوت کر دینے یعنی حضرت داؤد علیہ السلام علیہ اس زبان اس لہنے تلاوت کر دینے کدی انہاں دی تلاوت سن کے ویکھیا جے جدو لہنے داؤدی پڑھ دینے کاش تھانوں نہیں سمجھ ہوندی او دو بندے نو اندروں ہلا کے رکھ دیندے نے نبی پاک سرکار او دو لہنے داؤدی سر نال تلاوت فرما رہے سن جدو حضرت طفیل بن عمر نے اکھاں نال تک دیاں ویکھیا ہن جدو سامنے ودوہا دے چہرے تے نظر پئیے آنکھ دا کم ہندے اے تصویر کھچ دیئے فیصلے ہمیشہ دل نالی ہندے نے جدو اکھاں نال ویکھیا سامنے حضور دا چہرہ ودوہا والا مکھڑا دل فوراں گواہی دیتی اے سچے اللہ دے رسول نے اوویں دل وچ خیال آیا بھئی یار میں تے اکھاں نال ہی ویکھے میرے تے کن وی بند نے کناں چ روئی کڈیے حضور تلاوت فرما رہے نے اوویں حضور علیہ الصلوۃ والسلام تلاوت مکمل فرمائی حضور چلدے چلدے دار خدیجہ الکبریٰ دے اندر داخل ہوئے نے اما خدیجہ پاک دے گھر حضور داخل ہوئے نے
پچھے پچھے حضرت طفیل بن عمر چل دے جا رہے نے جدو حضور دے پچھے پہنچے نے حضور اپنے گھر دے اندر داخل ہوئے نے حضور نے پسا مڑ کے ویکھیا حضور نے فرمایا سجنا نواں بندہ لگنا ہے سنا کی دعائیں عرض کردے نے یا رسول اللہ مینوں انج انج فلانے کافراں دسیا نہ یہ نالو ویکھیا جے نہ یہ نہ کولوں قرآن دی تلاوت سنیا جے کیوں یہود و نصارا چاہندے نے با مسلمان مسیتاں وچ نہ جان نہ یہ قرآن دی تلاوت سنن انہاں نوں پتہ ہے 11 مہینے مسلمان گناہ کردا ہے لیکن جدو ایک مہینہ عید نماز تراویح دے اندر اللہ دا قرآن سن دے نے اس قرآن سنن دی برکت نال دل و دماغ وچ پھر قرآن دا نقشہ آ جاندا ہے کافراں دی وڈی چال یہ ہوندی ہے با مسلمان مسجد ال جاوے نہ جاوے نہ قرآن سنے کیونکہ جدو قرآن سنیا پھر پتہ لگ جانا ہے قرآن دی کنی برکت ہے قرآن دی کنی دولت ہے حضرت طفیل بن عمر نے او کنائی چروئی کڈیے حضور کو پوچھا عرض کردے نے یا رسول اللہ تواڈے کی حق نے میرے پاک نبی سرکار نے فرمایا تو اے گواہی دے لا الہ الا اللہ وانی رسول اللہ حضور نے فرمایا تو اے گواہی دے اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں میں اللہ دا سچا رسول بن کے آیا وہاں حضرت طفیل بن عمر نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے واپس آئے ابو جہل راندے کول ابو جہل آندے سنا سجنا پھر کی بنائی لگدا تو تے انہاں دے ہو گیا وے حضرت طفیل بن عمر فرماندے نے فرمایا تساں تے کوشش کیتی سی میں نہ بنا لیکن مینوں نہیں سی پتا جدو میری پہلی نگاہ انہاں دے چہرے تے گئی ہے میرے دل گواہی دیتی ہے تسی سارے جھوٹے ہو محمد عربی اللہ دا سچا رسول ہے ایک قرآن دی برکت ہی قرآن دی دولت قرآن دا پتہ سانو ادو لگے گا جدو ساڈی آنکھ بند ہوئی عارف کھڑی فرماندے نے فرمایا قدر قرآن دا اوے ایک جانل دنیا دار کمینے اوے قدر قرآن دا جانن والے اوے یارا سو گئے وچ مدینے تے قدر یوسف دا معلوم ہویا اوے بھائیاں مصر گیانو قدر قرآن دا معلوم ہو سی اوے قبراں وچ پیاں